الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم لتسألن يومئذ عن النعيم. پیدا کیتی رب نے جو کائنات زمینہ آسمانہ وچ جو مخلوقات. پیدا کیتی رب نے جو کائنات زمینہ آسمانہ وچ جو مخلوقات. ساری مخلوقاں نالوں تیری اچھی شان. تیرے اتے اللہ دے نے بڑے احسان. ساری مخلوقاں نالوں تیری اچھی شان. تیرے اتے اللہ دے نے بڑے احسان. جن تے فرشتے پرندے بھی بنائے نے حیوان سپ بچھو درندے بھی بنائے نے. پر تینوں تے رب نے بنایا انسان. تیرے اتے اللہ دے نے بڑے احسان.
یہودی عیسائی ہندو سکھ بے شمار نے، بدھ مذہب کمیونسٹ قوماں کئی ہزار نے، پر تینوں تے رب نے بنایا مسلمان، تیرے اتے اللہ دے نے بڑے احسان۔ اوہ ساڑے اتے اللہ دا احسان بے حد آ، ایک احسان جیڑا ساریاں تو ود آ۔ ساڑے اتے اللہ دا احسان بے حد آ، ایک احسان جیڑا ساریاں تو ود آ۔ راہبر عطا کیتا نبی سلطان، ساڑے اتے اللہ دے نے بڑے احسان۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے حضرت انسان تے اس قدر زیادہ احسانات فرمائے نے کہ اگر روئے زمین دے پانی نو سیاہی بنا لیا جائے اور جہاں پر دے درختاں نو کلمہ بنا لیا جائے، اے پانی سیاہی دی شکل اندر اور درخت کلمہ دی صورت دے اندر ختم ہو سکدے نے، لیکن اللہ دے احسانات اس قدر زیادہ نے کہ او احاطہ تحریر دے اندر نہیں آ سکتے۔ اے پانی اور درختاں دی مثال تو اللہ رب العالمین نے سانو گل سمجھان واسطے کیتی ہے۔ حقیقت اے وے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر جنو انس جمع ہو کے اللہ دے احسانات اس دی نعمتانو شمار کرنا چاہن بھی تو نہیں کر سکتے۔ اگر انسان اپنے وجود تے ہی نظر دوڑائے تو اس نو اپنے وجود تے ہی اللہ رب العالمین دی بے شمار نعمتاں نظر آن گیاں۔ اے اللہ رب العالمین نے توانو منو پکڑن واسطے دو ہاتھ عطا کیتے نے، چلن واسطے اللہ نے دو پیر عطا کیتے نے، ویکھن واسطے اللہ نے اکھیاں عطا کیتیاں نے، سنن واسطے کان عطا کیتے نے، بولن واسطے اور چکھن واسطے اللہ نے زبان عطا کیتی ہے۔ اے اللہ رب العالمین کسے نال بھی ایسا معاملہ نہ کرے، بندے نو کوئی دکھ تکلیف آ جائے تو اس نو پوچھو کہ صحت دی کیا قدر ہے۔ کسے بیمار بندے نو پوچھو کہ صحت کیا چیز ہے۔ میرے محترم بھائیو، شیخ سعدی رحمہ اللہ او ایک سفر تے سن تے پیدل سفر پیراں وچ جوتے بھی کوئی نہیں۔ دل دے اندر خیال آیا کہ مالکا اے تیری تقسیم ہے نا، کئی سفر کردے نے تے آلہ تو آلہ سواریاں تے، اور کئی ساڑے جائے نے سفر بھی پیدلے تے پیراں وچ جوتا بھی کوئی نہیں۔ تھوڑا آگے بڑھے، سڑک کنارے ایک شخص نو دیکھیا جو لیٹے آئے تے دونوں پیراں تو محروم ہے۔ فوراً توبہ کردے نے اور اللہ دے حضور سجدہ ریز ہو جاندے نے کہ مالکا تیرا لاکھ بار شکر ہے، تو جوتا نہیں دیتا چلن واسطے پیر تو عطا کیتے نے نا۔ اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا انظروا الی من ہوا اسفل منکم ولا تنظروا الی من ہوا فوقکم، فرمایا کہ جو حیثیت اور مقام دے اعتبار نال
तुहाडे तो निचले तबके दे लोग ने उन्हां दी तरफ वेखिया करो, जो मुकाम और हसीयत दे अंदर तुहाडे तो उतले दर्जे दे लोग ने उन्हां वल ना वेखिया करो। जिदों तुसी अपने तो निचले तबके नूं वेखोगे फिर मालिक दा शुक्रिया अदा करोगे कि अल्लाह तेरा लख बार शुक्र है कि तू सानू लखां नालों बेहतर रखिया है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान पाक अंदर ऐलान फरमाया, अल्लाह फरमांदे ने, ए मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलाने नबूवत फरमा देओ, सुम्मा लतुसअलुन्ना यौमा इज़िन अनिन नईम, सुम्मा लतुसअलुन्ना यौमा इज़िन अनिन नईम। अल्लाह फरमांदे ने, ए इंसान जो तू मेरियां नेमतां इस्तेमाल करना है, जो मेरे एहसानात तो दिन रात फायदा उठाना है, इन्हां नेमतां दे बारे तेरे तो पुछ होएगी। किते अल्लाह दा कुरान ऐलान कर रहा है, इन्ना समा वल बसरा वल फुआदा कुल्लु उलाइका काना अन्हु मसऊला। अल्लाह फरमांदे ने, ए इंसान गौर ते करना, इन्ना समा वल बसरा वल फुआदा, ए अल्लाह ने जो तेनू सुनन वास्ते कन अता कीते ने, जो अल्लाह रब्बुल आलमीन ने तेनू जनाब देखण वास्ते अखियां अता कीतियां ने, सोचण वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने दिल और दिमाग अता कीता है। अल्लाह फरमांदे ने, कुल उलाइका काना अन्हु मसऊला। ए मेरे बंदे, मैं अपनी इन्हां नेमतां दे बारे तेरे तो सवाल करांगा, पूछांगा। अल्लाह अकबर कबीरा। और मेरे वीरो गौर करया जे, ए अल्लाह रब्बुल आलमीन ने गोशत दा जो टुकड़ा तेरे मेरे जबड़ियां दे दरमियान रख दिता है, इनू इस्तेमाल करने तो पहला 100 बार सोचया कर। अल्लाह अकबर। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने, एक आउण वाला आया, आके आंदा है, अल्लाह दे नबी जी मन नजातो, ए दसो नजात किस चीज दे अंदर है, मिनू ऐसा अमल दस दियो कि मेरी नजात हो जाए, मेरी बख्शिश हो जाए, मैं कामयाब लोगां दे अंदर शामिल हो जावा। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अमसिक अलैका लिसानका, ओए सब तो पहले अपनी जुबान दी हिफाजत करया कर, अपनी जुबान नू लगाम दे के रखया कर, इनू सुतर बेमुहार ना छोड़ देवी। अमसिक अलैका लिसानका, अपनी जुबान दी हिफाजत कर। वल यसाका बैतोका, अपने घर नू लाजम पकड़ ले, बगैर जरूरत दे घरों ना निकलिया कर। वल यब के आला खतीआतिका, अगर नजात चाहना है, कामयाबी चाहना है, ते कदे अपने गुनाहां नू याद करके रो लिया कर। अल्लाह रब्बुल आलमीन तेनू नजात भी दे देंगे, कामयाब लोगां दे अंदर तेरा शुमार भी हो जाएगा। अल्लाह अकबर कबीरा। और मेरे वीरो, साडे चो हर बंदा ही गुनेगार है। अल्लाह रब्बुल आलमीन दे कोलों बख्शिश दियां दुआवां करया कर। ओ मालिक ते खुद आसमाने दुनिया ते आके ऐलान करदा है, हल मिन
मुस्तगफिरिन हल मिन मुस्तशफिइन हल मिन मुस्तरज़िकिन। है कोई मेरा बंदा जो गुनाह वाली जिंदगी गुजार रहा होवे, मेरे तो अपने गुनाहां दी बख्शिश ते मंगे, मैं एदी जिंदगी दे गुनाह माफ कर देंगा। किते अल्लाह दा कुरान ऐलान कर रहा है, फरमाया इल्ला मन ताबा व आमना व आमिला अमलन सालिहा फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। अल्लाह फरमांदे ने ओ मेरे गुनहगार बंदे हो, मेरे सामने दामन फैलाओ ते सही, अपनी अखियां चो आंसू बहाओ ते सही, मैं तुहाडी जिंदगी दे सारे गुनाहां नू नेकियां बना देंगा। इल्ला मन ताबा व आमना व आमिला अमलन सालिहा फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। कदे इस अंदाज दे अंदर अल्लाह दे कोलों माफी दा तलबगार होया कर, आखिया कर मेरे कोल ऐबां दे अंबार अल्लाह, तेरी सिफ्त सत्तार गफ्फार अल्लाह, मेरे कोल बदियां दे लखां खजाने, तेरे कोल बख्शन दे लखां बहाने, तेरी ठाठ रहमत बदियां नू धोवे, मेरे जे आसी क्यों बेआस होवे। क्यों जी उस मालिक को मंगना चाहिए कि ते फिर आओ ना इस अंदाज दे नाल मंगिए। माफियां दे कलम अज फिर अल्लाह सोहणिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोहणिया। माफियां दे कलम अज फिर अल्लाह सोहणिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोहणिया। चंगा हां या मंदा हां आखिर तेरा बंदा हां, आंदे आंदे मैथों हो गई देर अल्लाह सोहणिया। माफियां दे कलम अज फिर अल्लाह सोहणिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोहणिया। गिण गिण के अल्लाह जी खतावां दस्सां केड़ियां, गिण गिण के अल्लाह जी खतावां दस्सां केड़ियां, मच गया मेथों ते हनेर अल्लाह सोहणिया। माफियां दे कलम अज फिर अल्लाह सोहणिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोहणिया। इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहा फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीम।
نجات واسطے میرے نبی نے جڑا فارمولا بیان کیتا، آقا فرماندے نے امسک علیکا لسانا کا، اے زبان اللہ رب العالمین دی بہت بڑی نعمت ہے، اس نعمت دی قدر کریا کر، تینوں اللہ نے بولنا سکھلا دیتا ہے، تے تو آنا ہے جناب کوئی میرے سامنے گل نہیں کر سکدا، کوئی منوں نیچا نہیں دکھلا سکدا، کوئی مناظر مباحثے دے اندر میری کانڈ نہیں لا سکدا، وہ کملیا اے تے اللہ دی بہت بڑی نعمت ہے، اے دی قدر کریا کر، اے دا صحیح استعمال کریا کر۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت، فرمایا جیڑا بندہ اللہ اور یوم آخرت تے ایمان رکھ دائے انہوں چاہی دائے کہ او خیر دا کلمہ بولے، چنگی گل کرے وگرنہ خاموش روے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو تے دوستو آئیے توجہ کیجئے، اللہ رب العالمین نے اے جو تینوں مینوں نعمتاں عطا کیتیاں نے، مالک نے انہاں نعمتاں دے بارے سوال کرنا ہے، پوچھنا ہے، ثم لتسألن یومئذ عن النعیم۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان رب العالمین حضرت مولانا مظہر الاسلام صاحب۔ مستدرک حاکم دی حدیث ہے، نبی علیہ السلام بیان فرماندے نے کہ ایک شخص 500 سال اللہ دی عبادت کردہ رہا۔ کتنا عرصہ؟ 500 سال اللہ دی عبادت کردہ رہا۔ اے جناب لوگاں تو الگ تھلگ ہو کے پہاڑی تے جا کے ایک جگہ تے اپنا خیمہ لگا لیندہ ہے اور اوتھے رہائش پذیر ہو جاندہ ہے۔ اللہ رب العالمین نے اے دے خیمے دے قریب انار دا ایک درخت اگا دیتا ہے اور قریبی پانی دا چشمہ چلا دیتا ہے۔ انہوں بھوک لگ دیئے انار کھا لیندہ ہے، پیاس لگ دیئے تے پانی پی لیندہ ہے۔ 500 سال اللہ دی عبادت کردہ رہا، موت آئی، اللہ رب العالمین نے اپنی قدرت کاملہ دے نال اس نو زندہ کیتا اور فرشتیاں نو حکم فرمایا، اے میرے فرشتے ہو اس بندے نو میری رحمت دے نال جنت دا داخلہ دے دیو، اس بندے نو میری رحمت دے نال جنت دا داخلہ دے دیو۔ تے اے آندائے اللہ جی 500 سال عبادت کیتی ہے، اجے بھی تیری رحمت دے نال ہی جنت جانا ہے۔ اللہ رب العالمین فرشتیاں نو آندے نے انہوں واپس لے آؤ، ترازو قائم کیتا گیا۔ اللہ رب العالمین نے ایک پلڑے دے اندر ایدی 500 سال دی عبادت رکھ دیتی اور ترازو دے دوسرے پلڑے دے اندر ایدی ایک آنکھ رکھ دیتی، ایک ڈیلا رکھ دیتا۔ اللہ دی قسم اٹھا کے آنا، مستدرک حاکم دی حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا اللہ دی نعمت اے آنکھ والا پلڑا وزنی ہو جاندہ ہے، اے دی 500 سال دی عبادت والا اے ترازو دا پلڑا ہلکا پہ جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بندہ اللہ رب العالمین فرماندے نے اے میرے فرشتے ہو انہوں گسیٹ کے تے جہنم دا ایندن بنا دے ہو، اے رونا شروع ہو جاندہ ہے، چیخو پکار کرنی شروع کر دیندہ ہے، اے میرے اللہ منو معاف کر دے۔ اللہ رب العالمین فرشتیانو فرماندے نے انہوں واپس لے آؤ۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے بندے داسنا اے تیرے خیمے دے قریب انار دا درخت کنے اگایا؟
اللہ جی تسی اگایا اللہ فرماندے نے اس پہاڑ تے پانی دا چشمہ کنے چلایا اللہ جی تسی چلایا اللہ فرماندے نے اے میرے بندے دس تینوں 500 سال عبادت دی توفیق کنے دیتی اللہ جی تسی دیتی اللہ فرماندے نے پھر مان کیڑی گل دائے پھر اس گل تے کیوں خفا ہونا ہے اے جناب اللہ رب العالمین دے سامنے چیخو پکار کردائے زارو کے تار روندائے اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو جاؤ میرے اس بندے نو میری رحمت دے نال جنت دا داخلہ دے دے ہو اور میرے ویرو تے دوستو میں دسنا اے چاہنا اللہ رب العالمین نے بے شمار نعمتاں عطا کیتیاں نے اسی ساری زندگی مالک دے سامنے سجدے پہ رہیے ساری زندگی اس مالک دی فرما برداری دے اندر گزار دئیے کسے ایک نعمت دا بھی مول نہیں دے سکدے اللہ اکبر کبیرہ پھر مان کیڑی گل دائے اور پھر آکڑاں کس گل دیاں نے اسی تے 5 ویلے مسجد دے اندر آ جائیے اسی جناب مسجد دے اندر آ کے تے مولوی صاحب تے جماعت دے منتظمین تے مسجد دے منتظمین تے اسی روب چاڑنے ہاں کہ اسی بھی مسجد آنے ہاں اور یار اگر تینوں مسجد آن دی توفیق دیتی ہے تے ایدے وچ کمال تیرا نہیں بلکہ اس مالک دائے جس مالک نے تینوں اپنے گھر بلایا ہے اے مسجدہ اللہ دے گھر نے نا تے اللہ اپنے گھر انہاں نو بلاندا ہے جنہاں نال اللہ نو پیار ہندہ ہے محبت ہندی ہے اللہ اکبر کبیرہ ثم لا تسألن یومئذ عن النعیم ماشاءاللہ میری جماعت دے عظیم مبلغ عظیم دائی حضرت مولانا قاری الیاس مدنی صاحب تشریف لے آ چکے نے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر آیا آیا شیر آیا آیا حضرت مولانا الیاس مدنی صاحب نعرہ تکبیر ثم لتسألن یومئذ عن النعیم اللہ نے کنیاں نعمتاں عطا کیتیاں نے 5 ویلے مسجد آن کے اس مالک دا شکریہ ادا کریا کرنا اللہ رب العالمین ویسے بھی نماز پنجگانہ تو فرض ہے نا تے فرض تے قرض ہے کیوں جی فرض تو قرض ہے ادھے بارے تے پوچھ ہونی ہے بلکہ نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اعمال چو سب تو پہلے نماز دے متعلق پوچھ ہوئے گی اور نبی علیہ السلام نو خود نماز نال انی محبت ہے کہ پاک پیغمبر علیہ السلام ساری رات مسلے تے گزار دیندے نے میرے نبی دے پیران تے ورم آ جاندائے ایڑیاں پھٹ جاندیاں نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے اے اللہ دے نبی جی تسی تے معصوم ہو غلطی کوئی نہیں گناہ کوئی نہیں پھر تسی اللہ دی اس قدر عبادت کیوں کر دے جے تھوڑیاں ایڑیاں پھٹ جاندیاں نے پیران تے ورم آ جاندائے پاک پیغمبر فرماندے نے عائشہ اللہ نے منو اینیاں نعمتاں عطا فرمائیاں نے اللہ نے منو ساری انسانیت واسطے نبی تے رسول بنا کے پیجیا اللہ نے نبیاں دی امامت دا شرف بخشیا ختم نبوت دا تاج پہنا دیتا رحمت للعالمین دا تمغہ سجا دیتا افلا اکون عبداً شکورا میرے مالک نے جو انیاں نعمتاں عطا کیتیاں نے کیا میں اپنے مالک دا شکر گزار بندہ نہ بن جاواں پتہ اے چلیا اگر اللہ نعمتاں فرماندے نے اللہ احسان فرماندے نے تے پھر اللہ دی نعمتاں دا
تقاضا اے وے کہ اس مالک دے سامنے سجدہ ریز ہو جائیے، اس مالک دی بندگی اختیار کیجئے، اس مالک دا شکریہ ادا کیجئے۔ اے نماز تے ایسا عمل ہے کہ جیڑا عمل جنت لے جان والا ہے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ چل دے زمین تے نے اللہ نے پیران دی آہٹ نو جنت پہنچا دیتا ہے۔ پاک پیغمبر پوچھ دے نے بلال کیڑا عمل کرنا ہے؟ حضرت بلال آندے نے اللہ دے پاک پیغمبر جی ہورتے کوئی ایسا عمل نہیں، ہاں ایک گل ہے کہ میں جدوں وضو کرنا تے 2 رکعت نماز تحیات الوضو دیاں پڑھنا۔ وے جے دل وچ تانگاں لگیاں وچ جنت وڑن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اے نماز والا عمل بڑا پیارا اے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے۔ ہن چھڑ دے عادتاں، ہن چھڑ دے عادتاں، ترک نمازاں کرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ اے، اس رب نو کر سجدہ جس کیتا پیدا اے۔ ہن چھڑ دے گلاں، ہن چھڑ دے گلاں، رب دے حکم اگے اڑن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اس دوریچ یارو جیڑا پکا نمازی ہے، او سمجھ لے رب او دے اتے راضی ہے۔ بڑی اچھیاں گڑیاں، بڑی اچھیاں گڑیاں آن گیاں او دے اتے مرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ ثم لتسألن يومئذ عن النعيم